ایک سینی دوجا بھینی واہ واہ اما تریجی گالے سرداراں دیاں دھیاں اما چوتھی گالے حکم سادے بابے دے اما علی زین العابدین دی منت کرو اٹھ بہاوے ساکو لہاوے اساں دوئیں بھینی باہریاں ٹردی آئیں بابے دویں دی آئیں منت کریں دی آئیں آجر واپس گھن نالے بابے کو ڈسیں دی آئیں ٹور نہیں سمدی پیر زخمی کھر کے نماز نہیں پڑھ سکتی میں بسم اللہ کروں بی بی آدھیاں نہ میں دیاں دھیاں وہ باہل نہیں کرنی میں بھی لاساں جڑے زوارو بی بی آدھیاں صرف لاساں نہیں لے کے ترساں میرے بھراوان دا پہلا حکم ہے زندگی ایک غازی میڈیاں منین میں بھراوان دی منیساں بی بی آدھی آج میں ترساں کل میرے بھراوان دے سوار ترساں بسم اللہ کرا پھوپھی اماں بسم اللہ جڑی گل کرنی وے کرو علی دی دھیلیا کشا جی بیٹھے محمل چین غازی دی مزار دے پاس لے کیا دے بیٹھن غازی دور دیاں وسدیاں بھینی دے ناراض بھیڑا نہیں چینے جڑا بھین آوے ملکیت وچ نہیں قرآن دے حکام پرے جوانی سلامت بھین آوے ملکیت وچ نہیں قرآن دے حکام شام دے لوگا دس چھوڑا کیے پیدال سفال باشد سانی ایک بات میں دیا پڑھتا راجہ صاحب بسم اللہ کرا مہاری جی آکھی مہاری اجازت نے میں بھراواں نال کوئی حجدیاں کرنی ہے سیدہ دے اممہ تسا مالکو بی بی آدھی میں مالکہ دا جابر کو آکھ اگر میں اٹھ تو نہ لہتا وال نانا ماں پیا تھی اگر میں اٹھ تو نہ لہا جابر بے پسنوں پر کیا دیتا اور افرا کوئی اکبر دے پالا ہری مائے بی بی آدھی نالہ دی قیدی جرات جرم میں کلہاوے بی بی آدھی کہ ہویا میں اجڑ کے والی
ایکو آخشن دے نا دے رو پیا لکھیں دے ایکو تٹرونی میں سکھائے اللہ گواہ بزرگ بھیرا بیٹھی ہو جناب جابر گل سنی کوئی نروار نہیں کیتا بابا اٹھ دا باندھا قبر عباس تے پواندی آ جھنے قبر کو ہانا لگیا دے تیری سرحد تے ایک کافلا گئے کہیں